السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم جیہڑا جے او ہو گیا جے تقریباً 5 دا، تے جیہڑا نا او اج ہو گئی اے بجلی بند۔ کیوں احمد؟ تے احمد کھلوتا مجھاں نوں پانی ڈاہن واسطے، تے گھوڑی نوں ہجے پٹھے پانے ہن، مجھاں نوں تے کتر کے پائے ہن، گھوڑی واسطے ہجے کترنے ہن تے بجلی بند ہو گئی اے۔ تے گھوڑی نوں ہجے پٹھے پانے ہن تے مجھاں کھا رہیاں نیں۔ تے جیہڑا نا ایدھر مجنوں اپنا وچھیرا اندر حویلی چ بجھیا، اوہنوں پائے ہن مجنوں نوں۔ او لے آؤن لگا اوہنوں۔ تے ایدھر چیک کرو جی، مجنوں نوں ہجے پٹھے کونی پئے۔ تے چیک کرو، سانبھ کے کھرلی ویہلی ہوئی اے۔ تے مجنوں نوں وی کڈھنے آں باہر، کیونکہ جیہڑا نا ہن دھپ جیہڑا نا ایڈی کوئی نہیں، ٹھنڈا ٹھنڈا موسم ہو پیا۔ ایدھر چیک کرو، اپنا راجا وچھیرا جیہڑا او وی ددھ پی رہیا۔ تے باقی جنہاں نے پچھلا ولاگ ویکھیا اے، پچھلے توں پچھلا، اوہناں نوں پتہ وی اے کہ اساں اپنے ڈیرے تے کیمرے لوا کھڑے ہن تے کیمرے ودھیا پئے چلدے نیں۔ جیہڑا نا مجنوں نوں کڈھنے آں باہر، مجنوں نوں باہر کڈھنے واسطے چاہیدا کڑیالا، تے مجنوں نوں کڑیالا چاڑھ کے باہر کڈھنے آں باہر۔ تے باقی ولاگ ویکھیا اینڈ تک، تہانوں پورا اوہدا مزہ۔ تے جیہڑا نا ہن تہانوں اپنی اج دی روٹین شیئر کرنے آں تے نال صبح دی۔ بھئی مجنوں نوں لیا کے بنھ لیا جے تے بجلی آ گئی جے تے احمد صاحب نے ایدھر جیکٹر چلا لیا، اوزی پا رہے نیں۔ تے ہن جیہڑا نا مجھاں نوں نال ڈاہنے آں پانی تے احمد صاحب کتردے نیں پٹھے، احمد تے شہاب صاحب پٹھے کتر کے تے وچھیرے نوں تے گھوڑی نوں وی پٹھے پانے آں۔ پٹھے پا کے تے فیر جیہڑا نا فیر مجھاں واسطے وی کترنے نیں ہجے تے پانی وی ہجے ڈاہنا اے۔ تے طیب ہوری گئے جے جیہڑا نا اگانہہ، جیہڑا نا اپنی اگانہہ جیہڑی زمین اے، او ادھر تہانوں میں وکھانا۔ او ادھر جیہڑی زمین اے اپنی، او گھر پیا نظر آؤندا جے نا، ایہہ سوہا پنک جیہا، اوہدے نال جیہڑی زمین اے او ساڈی اے اوتھے۔ اوتھے جیہڑا نا کھوہی صاف کرن گئے نیں تے جی جیہڑا نا کیونکہ کل لانا پانی اوتھے۔ تے ہن جیہڑا نا مجھاں نوں ڈاہنے آں پانی نال تے نالو نال تہانوں روٹین شیئر کردے رہنے۔ ایدھر چلن لگا ٹوکا، احمد چلن لگا کہ نہیں؟ پٹھے کترن لگے۔ پہلاں نرے پٹھے کتر رہے آں، جیہڑے وچھیرے نوں تے گھوڑی نوں پانے نیں۔ تے فیر جیہڑا نا او جودرا وی لیاندا اے، او جودرا وی کترنا مجھاں واسطے۔ ایہہ ہن جیہڑے کتری جاندے نیں، ایہہ گھوڑی نوں تے وچھیرے نوں پانے آں، تے فیر جیہڑا نا مجھاں واسطے کترنے آں تے میں فیر کرنا پانی۔ ڈردا اے راجا ساڈا۔ نس گیا۔ جے میں ہولی ہولی ایہنوں کھڑ چھڑ کھوا دینا، فیر ساڈی رس کڈھدا، فیر ساڈے نال روے کرے دا۔ ہن اسی نال نال پٹھے وی کترانے آں پئے، اگوں پچھاں وی پئے کردے آں، نال میں آکھیا چلو پانی وی ڈاہیے۔ اگے اک ڈرمی پی کے رج لیندی آ، ہن گرمی چ اوکھی ہو گئی اے، تاں کر کے جیہڑا نا تیجی ڈرمی ڈبن لگی اے۔ ایہدا بس ہو گئی، نہیں رہی۔ ایہہ ڈپٹی صاحب، میں پٹھے پچھاں کر کے آیا۔ ٹھیک۔ بھئی ساریاں مجھاں شجھاں نوں پانی ڈا چھڑیا جے تے پٹھے وی کتر گھتے نیں تے ہن احمد صاحب پٹھے پا رہے نیں۔ ایدھر طیب دھیان رکھ رہے نیں، کتے چوکھے تے نہیں پا چھڑن لگا۔ ہیں طیب؟ ایہہ آلی نتھ آلی؟ چوکھے لیندے سی۔ ساریاں مجھاں نوں پٹھے پے گئے جے، ماشاءاللہ۔ چیک کرو، ساریاں مجھاں پٹھے کھا رہیاں نیں۔ تے ایدھر چیک کرو، شام ہونے چاہیے، واہوا ٹائم اے۔ تے اوہ اگے تہانوں پتہ اے، جنہاں پچھلے ولاگ ویکھے نیں کہ اساں اپنی زیویاں ویہلیاں ہن تے زیوی چ بنائی سی پچ گیند بلا کھیڈنے واسطے۔ تے ہن جیہڑا نا کھیڈن لگے آں گیند بلا جھٹ کو سارے، کیونکہ بجلی بند اے، پٹھے تے کترے نہیں جانے۔ تے تد وت جیہڑا نا پہلاں گیند بلا کھیڈ لینے آں، فیر آ کے جے بجلی آوے دی فیر پٹھے کتر لاں گے۔ چیک کرو جی، کھلاڑی اپڑ آئے جے۔ فاسٹ بال۔ ایہہ وٹا سٹیو۔ یہ ایک بال آئی اور کیچ چھوٹ گیا، اگلے کھلاڑی سے بھی چھوٹ گیا ہے۔ ایہہ چنگا کم ہویا۔ تے آہ اک چنگی چھک کے مارنی۔ او لے۔ ساتھی مطلب کھیڈی اے صحیح۔ تے ترے ترے پورے نہیں۔ احمد تے مانی، میں تے ابو تے سعد۔ ٹاس کرو جی، میچ لگن لگا، نال نال تہانوں وی وکھانے آں میچ دی کی صورتحال اے۔ چیک کرو جی ٹاس۔ چلو، ڈونگا آ گیا، اساں ڈونگا ملیا سی۔ اگے لگ جاؤ، اگے لگ جاؤ۔ کنے کنے اوور؟ 5 5۔ چیک کرو جی، بال آتے ہوئے، کھلاڑی سیدھا ہوتے ہوئے اور ککھ وی نہ۔ یہ تیسری بال اور مس۔ یہ چوتھی بال۔ اور پیروں میں مارا وٹا۔ وٹا مارا اس نے، اس کو گیم سے آؤٹ کر دو۔ یہ ہمارے کھلاڑیوں کے لتاں پہ مار رہا ہے، جس کی وجہ سے کھلاڑی زخمی ہو رہے ہیں۔ ایہہ تے تہاڈی واری آوے گی تو آپ کو بتائیں گے۔ یہ بالر چینج ہوتے ہوئے کیونکہ اوور ہو گیا ہے، دوجا بالر آ گیا ہے اور پہلی وائیڈ۔ لو ہاں، ایہہ بالر لگدا ساڈے بیٹسمین نوں پسند آ گیا، جیہدی وجہ تے ایہدیاں ٹک ٹک ہو رہیاں نیں، دوجے دیاں نہیں ہن پئیاں ہوندیاں۔ لاسٹ بال ہن۔ آ جاؤ جی، اگلا بندہ ساڈا۔ لو جی، تیسرا اوور لگ گیا تے شاٹ وی لگ گئی۔ او، تیسرے اوور کی دوجی بال پہ۔ لو جی، تیجے اوور the دوجی بال تے کلی اڈ گئی اے۔ دو اوور رہ گئے ہن تقریباً، تے اک اوور، تن اوور کھیڈ گیا ساڈا نکا جوان ای۔ تے ایہہ ہن طیب نے دو ترے چھکے مارنے نیں ایتھے۔ چیک کرو، سواد آیا ای۔ لو جی، تیجے اوور the تیجی بال تے اک چھکا ہو گیا۔ چیک کرو جی، تیجا اوور مکیا جے تے طیب نے چھکا چاڑھیا تے اگوں اگلیاں چھکا ڈک کے کیچ کر لیا۔ چیک کرو جی، دوجی ٹیم دی واری آ گئی اے ساڈی۔ ہن جیہڑا نا فیلڈنگ دی واری آ گئی اے۔ ہن ویکھو کی بندا۔ ہو گیا، ہو گیا۔ لو بھائی، گیند بلا کھیڈ آئے جے تے واہوا چس آئی اے تے گیند بلا کھیڈیا دو میچ تے جیہڑا نا اک میچ برابر ہو گیا تے اک دا جیہڑا نا کوئی رزلٹ نہیں نکلیا۔ جیہڑا نا دوجے وار ہنیرا پین لگ گیا سی تد تے اوتھے ہی چھڈ کے تے نس آئے آں۔ تے باقی جیہڑا نا اج the routine سی اپنی، اینی شامی دی شروع کیتا سی ولاگ۔ تے مجھاں نوں فیر دوجی واری پٹھے پا کھڑے نیں، پٹھے کترنے والے پئے نیں، چیک کرو، اوہ وی کترنے آں۔ تے ہن باقی تہانوں ملاں گے صبح صبح، کیونکہ جیہڑا صبح صبح جیویں دھاراں کڈھن آواں تے اس ٹائم بڑا سوہنا ویو ہوندا اے۔ اس ٹائم دی ویڈیو جیہڑا نا میں گھٹ ہی بنانا۔ تے میرا دل کل جیہڑا نا ایس ولاگ چ تہانوں صبح صبح the view check کراں، سورج سارج دا، کنج دا پنڈ دا ماحول ہوندا اے۔ تے ٹھیک اے، تے ہن تہانوں ملنے آں صبح صبح۔ السلام علیکم۔ ٹائم جے صبح صبح دا، چیک کرو ایہہ سورج نہیں نکلیا باہر۔ ایتھوں جیہڑے شامی پٹھے وڈھے ہن، اوہ ایتھوں وڈھے ہجے۔ تے ادھر اپنی جیہڑا نا جھوٹی اے پھیر رہی اے، ادھر تھوڑا تھوڑا نال بدل وی بنے آ۔ تے جیہڑا نا ٹھنڈی ٹھنڈی ہوا چل رہی اے، اس ٹائم تے ٹھنڈ ٹھنڈ ہوندی اے، پر جیہڑا نا شامی ٹائم گرمی ہو جاندی اے۔ تے ادھر چیک کرو، مجنوں اپنا اوہ کھلوتے آ۔ جودرا وی اج اپنا ایہہ اے، مک گیا جودرا۔ تے ہن باقی جیہڑا نا ٹائم ہویا دھاراں دا، تے ادھر چیک کرو، مجھاں ہیٹھوں کھلریا گوہا سارا۔ جیہڑا نا گوہا اکٹھا کرنا، نالو نال دھاراں وی کڈھنے آں، نالو نال دھاراں وی کڈھنے آں، ساری روٹین تہانوں شیئر کرنی آ۔ بھئی، میں آکھیا پہلاں دھاراں کڈھ لئیے، تھوڑا جیہا گوہا وی پریوں اکٹھا کیتا، بٹ پہلاں میں آکھیا دھاراں کڈھ لئیے، کیونکہ جیہڑا نا دودھی صاحب آ کے فیر سوڑ چک کھڑنی اے۔ تے مینوں دھاراں کڈھ کے دیو۔ تد تے اک مجھ پرلی چوا اے جی اوہ سامنی، ہن ایہہ آلی چون لگے آں۔ ایہہ کٹی جیہڑا نا دودھ پی لے، فیر ایہنوں بنھنے آں تے اسی چونے آں۔ پہلاں ایہہ مجھ چوئی جے، ایہہ بعد چ اوہدے جیہڑا نا دوجی اوہ آلی ایدوں پرلی چوئی جے۔ تے ہن جیہڑا نا ایہہ آلی مجھ چون لگے آں۔ تے ادھر پاپا نے اوہ آلی گاں چو کھڑی جے، ادھر نتھ آلی گاں وی چونے آلی جیہی اے۔ تے باقی جیہڑا نا نالو نال تہانوں روٹین شیئر کر رہے آں۔ جیہڑا نا میں دو مجھاں چو کھڑیاں نیں، ایہہ آلی چونی اے، ایہہ ہن چون لگے آں۔ ایہدے واسطے ایہدا کٹا جیہڑا نا تھلے چھڈنے آں، اوہ دودھ پی لے، فیر چونے آں، فیر ایدوں پرلی جیہڑا نا چونے آں۔ لو بھئی، ساریاں مجھاں چو لئیاں جی۔ تے جیہڑا نا ہن احمد صاحب آ گئے نیں ڈیرے۔ احمد صاحب جیہڑا نا مجھاں نوں پان لگے جی پٹھے، چیک کرو۔ تے ادھر گوہا شوہا صاف کرنے آلا، گوہا وی صاف کرنے آ۔ ادھر سورج نکل آیا جی، چیک کرو۔ ادھر نیلی وی جیہڑا نا باہر آ کے سورج ویکھن لگی اے۔ تے ہن اسی ایہہ گوہا شوہا صاف کردے آں، مانجھاں شانجھاں مارنے آں، نالو نال تہانوں روٹین شیئر کرنے آں۔ چیک کرو جی، موٹا موٹا جیہڑا نا پھوڑا ماریا جی، مانجھاں مارنے آلا رہندا جی۔ تے باقی جیہڑا نا اج کل تہانوں آکھیا سی تے اوہ ہوری گئے نیں شامی جیہڑا نا پانی لانے واسطے، جیہڑا نا خرید والی نوں صاف صفائی کرن۔ تے ہن جا رہے آں اسی پانی لان، جیہڑا نا اپنی جوار نوں، تے جیہڑا نا پانی لان لگے آں تاکہ جیہڑا نا چھیتی چھیتی وڈی ہووے تے فیر مجھاں نوں وڈھ کے پائیے۔ تے جوار واسطے کھاد وی لیاندی اے تاکہ اوہ چھیتی چھیتی، ہور چھیتی چھیتی وڈی ہووے۔ چیک کرو، کھاد ایہہ پئی جے یوریا ببر شیر۔ تے ایہہ جیہڑی اے نا کھاد کھڑنے آں تے چل کے جیہڑا نا پیپر چلانے آں۔ تے بھئی، کھاد دی بوری دھر لئی جے پچھے سکوٹر تے، ہن جیہڑا نا سکوٹر لے کے چلنے آں پانی لانے واسطے، کھاد کھلار۔ چیک کرو جی، کھاد آ گئی اے، ہن تیبو جیہڑا نا پیٹر چلان لگے۔ پیٹر دی ٹینکی لیک اے۔ تے اوہ اپنی ذمہ داری تے۔ ہاں۔ ایہہ سکوٹر وچوں دی کھڑن لگے نیں تے اوہ جوار کول زمین دی۔ چیک کرو جی، اساں آکھیا کی کھاد چک کے کی کھڑنی آ، اونج ہی لے جانے آں۔ تے پہلاں کھاد کھلارنی اے جوار وچ، فیر جیہڑا نا پیٹر چلانا۔ پیٹر سارا سسٹم سسٹم کر لئے نیں صحیح۔ تے ہن جیہڑا نا ایہہ جیہڑا نا نکے شکے میں لانا تے ابو کھاد کھلاردے نیں تے فیر جیہڑا نا پیٹر چلانے آں۔ ایہہ چیک کرو، ایہہ نکے لگے نیں ایس زمین وچ سامنے آلی چ۔ ہن ایہہ والے نکے جیہڑے نیں نا، ایہہ بند کرنے نیں، مطلب کہ ایہہ مٹی چک کے ایتھے دھرنی اے، فیر پانی تاکہ اگاں جائے اوہ ادھر۔ اوہ اک سونا یوریا ہوندی اے، اک ببر شیر ہوندی اے۔ ایہہ ببر شیر۔ ایہہ ببر شیر۔ ایہہ کدے بہتی بندے آئی پاندے نیں۔ سونا ہن چلیے۔ سونا بعد۔ ہاں۔ ایہہ پسند کرو، لیلا لیلا لینے۔ ہاں۔ مکے لا لین۔ ہاں۔ انہاں نال کتی جیہا پایا سی۔ انہاں وی جنج اساں سیکیورٹی گارڈ رکھیا، انہاں وی رکھے۔ ہاں، ڈیرے تک رکھیا نا۔ انہاں دا جتھے دل کردا، اوہ ڈیرا لا لیندے نیں۔ تد وت۔ انہاں واسطے ضروری ہے۔ ہاں۔ ہن طیب کھلاردے نیں کھاد تے اسی لانے آں نکے۔ چلو جی، نکا لا چھڑیا جی، ہن پانی سدھا جیہڑا نا اس جوار چ جائے دا۔ ادھر طیب ہوری اوہ کھاد کھلار رہے جی۔ تے باقی ایہہ ولاگ کیتا کل دا شروع، تے اج دا جیہڑا نا کنٹینٹ ہے اپنا جیہڑا نا پانی لان دا جیہڑا نا جوار نوں۔ تے باقی امید کرنا ولاگ ویکھ کے تہانوں مزہ آیا ہووے دا۔ تے باقی اج دا ولاگ سی اپنا اینا ہی، تے فل انجوائے کیتا ہووے دا تساں ولاگ ویکھ کے۔ تے جے انجوائے کیتا جے کمنٹ کر کے لازمی دسیو۔ تے باقی اج دے ولاگ دا ایتھے کرنے آں اینڈ، تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگا، اینوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند آیا تاں تہاڈی مہربانی کر چھڑیو، جیہڑی کوئی غلطی کمنٹ چ ضرور دسیو۔ اللہ حافظ۔